حضرت فاطمہ الزہرا باہر دروازہ کھڑکان والا کوئی دروازہ کھڑکاندا ہے تے فاطمہ باہر جاندیاں نے اگے کوئی نظر نہیں آوندا، پھر اندر آوندیاں نے، پھر دروازہ کھڑکدا ہے، پھر فاطمہ باہر جاندیاں نے، ابو جی کوئی دروازہ کھڑکاندا ہے تے میں جدو جانی ہاں تے اگوں نظر نہیں آوندا، فرمایا میری ایتی ہے اج او آیا ہے جڑا قبرستاناں نو آباد کر دیندا ہے، ماواں دیاں گوداں چ کھیڈ دے بچے لے جاندا ہے، قبر گھراں نو برباد کر دیندا ہے، اللہ اللہ ماپیاں نو اللہ اللہ ماپیاں دے کولوں جوان پتر کھو کے لے جاندا ہے، نکے نکے بچیاں نو یتیم کر دیندا ہے، اج وی تینو یتیم کرن واسطے آیا ہے، اے موت دا فرشتہ ہے میرے کولوں اجازت لے رہا ہے اندر آن دی۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت اماں جی عائشہ فرماندیاں نے جڑا خیبر دے موقع دے اوتے میرے تواڈے پیر و مرشد نو زہر دتا گیا سی، اس زہر دا اثر جڑا ہے ہن شروع ہو گیا ہے تے نبی دی تکلیف جڑی ہے ودی جا رہی ہے تے جگہ دے پیر فرماندے نے یہود و نصارا تے مشرکین نو جزیرہ عرب دے وچوں کڈ دیا جے، یہود و نصارا نو عرب دے جزیرے چ نہ رہن دیا جے، تے نال جگہ دے پیر نے ہاتھ چک لے لاہوریو اللہم لا تجعل قبری عیدا وسنیو ود عرشا والیا میری قبر نو عرسگاہ نہ بنائی، اللہ میری قبر تے میلہ نہ لائی، اللہ میری قبر نو عبادت گاہ نہ بنائی۔ جگہ دے پیر دعاواں کر رہے ہیں تے لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا، یہود و نصارا تے اللہ لعنت کرے انہاں اپنے نبیاں دیاں قبراں نو سجدہ گاہ بنا لیا ہے۔ آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں الصلاۃ الصلاۃ، وہ نماز دی حفاظت کرے آجے، فرمایا اتقوا اللہ فیما ملکت ایمانکم، تے اپنیاں لونڈیاں تے غلاماں دے بارے چلا دے کولو ڈر دے رہے آجے، انہاں غلاماں لونڈیاں دے اتے ظلم نہ کرے آجے تے نماز دی حفاظت کرے آجے۔ حضرت اماں جی عائشہ فرماندیاں نے ایسرا کر کے گھر بھی میرا ہے تے گود بھی میری ہے، آمینہ دلال صلی اللہ علیہ وسلم نے میری گود اپنا سر رکھیا ہے تے آمینہ دلال علیہ السلام آنا ماں جی عائشہ فرماندیاں نے، ماں جی عائشہ فرماندیاں نے توفی النبی صلی اللہ علیہ وسلم فی یومی و فی بیتی بین سحری و نہری، فرمایا لوگو جس دن آقا دنیا تو فوت ہوئے گھر بھی میرا ہے، گود بھی میری ہے، واری بھی میری ہے، ان اللہ جمع بین ریقی و ریقی، اللہ نے میری لب تے نبی دی لب نو کٹھیاں کر دیتا ہے۔ مراد کی ہے جگہ دے پیر نے میرے سینے نہ ٹیک لائی ہے تے میرے بھائی عبد الرحمن جڑے نے انہاں دے ہاتھ دے اندر مسواک ہے، فرمایا عبد الرحمن ابن ابی بکر فداخل عبد الرحمن ابن ابی بکر بیدہی سواکن، حضرت عبد الرحمن بن ابی بکر میرے بھائی داخل ہوندے نے انہاں دے ہاتھ چ مسواک ہے تے نبی پاک دی نظر جڑی ہے مسواک سے ٹک جاندی ہے، آقا علیہ الصلوۃ والسلام دی مسواک سے نظر ٹکی، میں جان گئی وعرفت، میں جان گئی۔ اے بیویاں جے جڑیاں خاوند دے اشارے کنائے نو سمجھدیاں نے، آندیاں نے میں جان گئی، میں اشارہ کرنی ہے سونیا مسواک پکڑ کے دیا، فقلت آخذہ، مسواک پکڑ کے دیا۔ آمینہ دلال جناب محمد رسول اللہ سارا لا کے آندے نے ہاں عائشہ ہاں بولیا نہیں جاندا، تے اماں جی فرماندیاں نے مسواک پکڑ کے دیتی تے مسواک منہ چ پائی تے چتھی نہ گئی، اتنی کمزوری لاحق ہو گئی تے اماں جی فرماندیاں نے میں مسواک چت کے دیاں نرم کر کے، ہاں عائشہ، تے اماں جی فرماندے ہیں مسواک چنگی طرح نرم کیتی، اللہ دے نبی نے میری نرم کیتی مسواک نو توتا نہیں ہوئے منہ چ پا لے، تے تو ہن مسئلے پوچھنا جی بیوی دا جھوٹا کھا لینا چاہیے، پانچ پانچ بال ہو گئے نا جی بھی مسئلہ پوچھ۔ اماں جی فرماندیاں نے اکو برتن چ میں دے اللہ دے رسول پانی پینے ہیں، جتھے منہ میں لانی سا اوتھے اللہ دے رسول، قربانی دا گوشت کھاندا جتھے ہڈی نو منہ رکھ کے میں چوسدی اوتھے ہی منہ رکھ کے اللہ دے رسول ہڈی چوسیا کردا۔ سبحان، اگر تینوں نبی دی سنت وارا نہیں کھاندی بھئی تیری قسمت، اگر جڑا بندہ اپنی بیوی دا جھوٹا کھاندا ہے کھواندا ہے پیغمبر دی سنت تے عمل کردا ہے،
अम्मा जी फरमांदियां ने मसवाक कीती, प्याला पानी वाला कोल पिया ते आंदे ने आयशा मौत दियां सख्तियां बड़ियां सख्त ने। फरमाया हसन ते हुसैन नु बुलाओ। हसन हुसैन नु बुला के आप अपने सीने ते लटांदे ने, फरमांदे ने फातिमा इन्हां दुआ बच्चियां दा ख्याल करी, इन्हां नानियां नु नवासियां नाल बड़े प्यार हुंदे ने। आमीना दे लाल सुबह दा टाइम है, मेरे तेरे पीरो मुर्शद जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह 12 रबीउल अव्वल जे 12 आज जिद्दां तू ढोल नहीं बजाने मदीना तुर रसूल च क़यामत सुगरा पर पे सहाबा दे क़यामत जारी। हजरत अम्मा जी आयशा फरमांदियां ने इस तरह करके नबी अलैहिस्सलाम दा इस तरह आसमान नु हाथ उठिया उंगल ते फरमांदे ने अल्लाहुम्मा फिर रफीकिल आला, अल्लाहुम्मा फिर रफीकिल आला, अल्लाहुम्मा फिर रफीकिल आला। उतों हाथ थले आना शुरू हो गया। अम्मा जी फरमादियां ने मैं रात विचों ही हाथ फड़ के अपने सीने नाल ला लैनी हां ते मेरे महबूब की रूह पाक जिहड़ी है जिस्म चों जुदा कर हो जाती है। ते अम्मा जी आयशा फरमादियां ने लाहौरिया जदों आका दुनिया तो गए ने ते गोद बीवी आयशा दी आमीना दे लाल दुनिया तो गए। अम्मा जी फरमादियां ने मैं समझ गई ऐशा अज तेरा सुहाग लुट गया, मैं समझ जानी हां अज बिलाल दा आका दुनिया तो चला गया, मैं समझ जानी हां अज सिद्दीक दा आका दुनिया तो टुर गया, अज हसन हुसैन यतीम हो गए ने। अम्मा जी फरमादियां ने मैं सर मुबारक चार पाई ते रख रही हां ते जेड़ा दरवाजा मस्जिद नबी च खुलदा है इस तरह करके मस्जिद नबी दे अंदर नबी दे सहाबा टोलियां बन के बैठे ने ते सारे दियां नजरां बारी दे उत्ते ने, दरवाजे ते ने। कोई इतला मिले अल्लाह दे रसूल सही हो गए ने, लेकिन दरवाजा खुलिया ते अम्मा जी फरमादियां ने नबी दे सहाबा इस तरह दौड़ के बारी वाल आउंदे ने ते अम्मा जी फरमादियां ने वे नबी दे सहाबियो कद माता नबी हुकुम तुहाडे नबी अज दुनिया तो फौत हो गए ने। बिलाल चीखा मार के रोन लग पिया। अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला अन्हु मुकामे सुख ते उन्हां दी रहश वो अपने घर गए ने ते घरों वापस पे आउंदे ने। राह दे अंदर एक चरवाहा मिलदा ते चरवाहा कदी उठदा ते कदी डिगदा। अबू बकर आंदे ने तेनू की गल है? आंदा अबू बकर जी थानू नहीं पता असी अज यतीम हो गए हाँ। अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला अन्हु काली काली जल्दी जल्दी आउंदे ने ते आमिना दे लाल दी चार पाई पई है। लाहौरियो मेरे नबी दे उत्ते धारीदार यमनी चादर है, उस चादर ते आयतल कुर्सी नहीं जे लिखी, उस चादर दे उत्ते कलमा कोई नहीं जे लिखिया, उस चादर ते कुल कोई नहीं जे लिखे। अज वेख लै नबी दे पाक वजूद दे उत्ते सहाबा ने आयतल कुर्सी कुल्ला दी लिखी चादर नहीं पाई। बकर आए ते नबी दे मुखड़े तो ना ऐसरा कपड़ा पड़ा कीता है। पता की आते ने वाह साहिबा वाह खलीला ओ मेरे दोस्ता, वाह साहिबा मेरे दोस्ता, वाह खलीला मेरे दोस्ता। अबू बकर ते तो बगैर एक लम्हा भी जिंदा नहीं सी रहिंदा। अज अबू बकर तेरे तो बगैर किवें बचेगा? नबी अलैहिस्सलातु वस्सलाम दी पेशानी तो बोसा लेंदे ने। हजरत इमाम बुखारी रहीमहुल्लाह ने बाप बने हैं कि लोगों मैयत दा बोसा लेना जायज है, लेकिन हदीस ये लैके आए ने हजरत अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला अन्हु ने आमिना दे लाल दी पेशानी तो बोसा लिया ते नाल की आंदे ने सोनिया इको ही मौत सी जेड़ी आ गई है,
ہن اس تو بعد موت نہیں آئے گی۔ نبی علیہ الصلوۃ والسلام دے صحابی ابو بکر مسجد نبوی چ جاندے نے، ادھر ویکھیا عمر نے تلوار کڈی ہے تے عمر نعرے پہ لاندا ہے ما مات رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اوے اللہ دے رسول فوت نہیں جے ہوئے، جن نے کہا کہ اللہ دے رسول فوت ہو گئے نے او دا فیصلہ عمر دی تلوار کرے گی۔ حضرت ابو بکر صدیق فرماندے نے عمر بہ جا، فابا عمر آندے نے میں نہیں بہنا۔ فرمایا کیوں؟ فرمایا ابو بکر جی ما مات رسول اللہ، اللہ دے رسول فوت نہیں ہوئے۔ حضرت ابو بکر صدیق آندے نے عمر تو آنا اللہ دے رسول فوت نہیں ہوئے، تیرے کو کوئی دلیل ہے؟ آج تو آکے اللہ دے رسول فوت نہیں ہوئے، میں دلیل منگا دے رونا کیوں ہے، لڑنا کیوں ہے؟ جدو ابو بکر نے حضرت عمر کو دلیل منگی تو ہی آدھے ما مات رسول اللہ دے رسول دی نا فوت ہون دی کوئی دلیل ہے ہی؟ عمر چپ ہو گئے۔ تے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام دی میت پاک پئی ہے، ابو بکر منبر تے چڑھ دینے، صحابہ دا جم گٹھا ہے کہ ابو بکر آندے نے من کان منکم یعبد محمدن فإن محمدن قد مات، من کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت، جیڑا تھوڑے وچوں عبادت کردا سی محمد دی او دا رب تے فوت ہو گیا، تے جیڑا عبادت کردا اللہ دی او دا رب زندہ تے زندہ رہے گا۔ وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين۔ حضرت عمر آندے نے جدو ابو بکر نے آیت پڑھی نا تے میں ہل گیا جویں آیت اج ہی نازل ہوئی۔ پس نبی جی کوحرام مچی ہے کہ نبی دی ڈاچی او عصبہ جدے تے آقا سواری کرتے سن، کدی نبی پاک دے گھر وال جا رہی ہے کدی بازار وال آ رہی ہے، انہوں اپنا سوار ہی نظر نہیں آتا۔ مولوی نو تے ایتھے پاکستان جی نبی پاک نظر ہوندے نے نا، صحابہ آندے نے 14 دن اس ڈاٹی نے کچھ نہیں کھاتا پیتا، 14ویں تیرے بھی فوت ہو گئی، نبی دی جدائی نو برداشت نہیں کر سکی۔ تے حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے یا ابتاہو الی جبریل ننواہو یا ابتاہو من جنت الفردوس ماواہو یا ابتاہو من اجاب ربن داہو۔ ابا جی تسا اللہ دی دعوت نو قبول کر لیا ہے، اللہ دے بلاوے نو قبول کر لیا ہے، جنت جا کے ڈیرے لا لے جے، سانو روندیاں توندیاں ایتھے ہی چھڈ گئے ہو۔ یا ابتاہو الی جبریل ننواہو، ابو جی آج تو بعد جبریل آئے گا انہوں کہاں گی نہ آیا کر جدے والا انہاں سے دنیا تو ٹر گئے نے۔